شریف خاندان کے خلاف نیب ریفرنسز نواں موڑ، احتساب عدالت دے جج محمد بشیر دی دیگر ریفرنسز دی سماعت تو معذرت، اسلام آباد ہائی کورٹ کو خط لکھ کے آگاہ کر دیتا، العزیزیت فلیگ شپ ریفرنس دی سماعت کل تی ملتوی، ملزمان دی طرفوں کوئی پیش نہ تھیا، ہائی کورٹ دے فیصلے دے بعد کاروائی اگو ودھے سو جج محمد بشیر دے ریمارکس۔ نواز شریف کو عدالت پیش نہ کرنے دے جواب دے دیتا، پہلے نواز شریف کو گھن آمن ہن لکاون کیوں ضروری سمجھاویں دا پے، پرویز رشید دا معاملے تے اظہار تشویش، اکھیندن سزا دے من دی رفتار آنگے اپیل سنن دی رفتار بھی تیز کیتی ونجے۔ الیکشن 2018 علاقائی ترقی دے دعوے دارا کو عوام سنجھان گی تھے، 25 جولائی کو پی ٹی آئی تے مسلم لیگ نون دا سیاسی کھیڈ ختم تھی ویسی، پیپلز پارٹی دے امیدوار مخدوم سید علی حسن گیلانی دا مڈ رشید پاور شو دے دوران خطاب، نہ زمین پھٹی نہ آسمان، بہاول نگر دی بستی درندہ صفت نوجوان معصوم بالڑی دی حیاتی اجاڑ دیتی، 5 سالہ دی بالڑی کو مبینہ طور تے اپنی وحشت دا نشانہ بڑا چھوڑیا۔